فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا رب سائیں کرم کمائی تے سن ساڈیاں فریاداں، جنہاں کول اولاد نہیں مولا تے تو انہاں نو دیوی اولاداں۔ یا رب علی اسی ہاں سوالی تے تو ملکاں دا والی۔ ساڈے جئے گناہگاراں نو مولا تے تو کدے نہ موڑی خالی تے جے ویکھاں میں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں تیری رحمت ولے آتے بلے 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 تے سواری اسا توبہ کیتی تے 200 واری بنی تے پھر بھی اسی ہاں توبہ کر دے یا رب ساڈی منی۔ تے سونا بیٹھ جا رب آکھے آتے سونا آرام بھی کر لیا کر۔ سونا بیٹھ جا رب آکھے تے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اکھیاں وچوں ہنجواں دے کدے خالی جام بھی کر لیا کر تے اگوں رو کر یار جواب دیتا، اگوں رو کر یار جواب دیتا۔ میں تے کسے آرام نو جاندا نہیں تے گناہگار امت دا غم ڈاڈا، گناہگار امت دا غم ڈاڈا۔ تائیوں سکھ دیاں نیند رامان دا نہیں۔ جب زبان پہ محمد کا نام آ گیا صلی اللہ علیہ وسلم، جب زبان پہ محمد کا نام آ گیا، جب زبان پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب زبان پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔
ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ بولے تو رب کا قرآن آ گیا، جب زباں پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ بولے تو رب کا قرآن آ گیا، جب زباں پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، والشمس کہیں والقمر کہیں والفجر کہیں پہ فرمایا، والشمس کہیں والقمر کہیں والفجر کہیں پہ فرمایا، قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں، قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، یہ شوق مجھے مجبور کرے، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، میں ان کے نام پہ بک جاؤں، جب لوگ کہیں پہ طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، جب لوگ کہیں پہ طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے، ذات برحمت واسطے، درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان آمینہ دے لال پیکر حسن و جمال امام الانبیاء امام الخطباء ساقی کوثر شافی محشر نبی التوبہ و نبی الرحمہ سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے برادران اسلام
اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے برکتاں والا رحمتاں والا رمضان المبارک دا مہینہ ساڈے نصیباں اندر فرمایا۔ اج الحمدللہ ثم الحمدللہ رمضان المبارک دا تیسرا جمعہ ہے اور 18 رمضان المبارک ہے۔ حضرات ذی وقار اللہ ذوالجلال والاکرام نے انسان نو جتنے بھی آزاد آ فرمائے نے، یعنی جسم دے جتنے حصے اللہ ذوالجلال والاکرام نے انسان نو عطا فرمائے نے، انہاں تمام آزاد دے اتے اللہ نے انسان نو اختیار بخشیا، یعنی ہاتھ نے، پیر نے، زبان نے، اکھاں نے، اللہ ذوالجلال والاکرام نے انہاں آزاد دے اتے انسان نو اختیار بخشیا ہے۔ انسان چاہے ہتھاں نو ہلاوے، چاہے تے روک لوے، اے اللہ دا اختیار ہے۔ پیراں نہ چلنا چاہے تے چلے، نہ چلنا چاہے تو رک جائے، زبان تو بولنا چاہے بولے، نہ بولنا چاہے تو رک جائے، اکھاں کھولنیاں چاہے کھول لوے، بند کرنیاں چاہے بند کر لوے۔ اے اللہ نے انسان نو اختیار بخشیا ہے۔ نعمتاں بھی اودیاں ہی عطا کیتیاں نے، تے اس مالک نے انہاں نعمتاں دے اتے انسان نو اختیار عطا کر دیتا تاکہ میرا بندہ صحیح معنی دے اندر انہاں نعمتاں تو فائدہ اٹھا سکے اور انہاں نعمتاں تو فیض یاب ہو سکے۔ حضرات ذی وقار، لیکن ایک چیز ایسی ہے انسانی جسم دے اندر کہ جدے اتے اللہ نے انسان نو اختیار نہیں دیتا، او کیڑی چیز ہے؟ او ہے انسانی اکھاں وچوں نکلن والے آنسو۔ انسان دے آنسو ایسی چیز نے کہ جنہ تے اللہ نے انہوں اختیار نہیں دیتا۔ انسان نو کوئی دکھ آئے، کوئی تکلیف آئے یا انسان نو کوئی زیادہ ہی خوشی مل جائے تے انسان نہ چاندیاں ہویاں بھی اپنی اکھاں وچوں آنسو بہا بیندا ہے، یعنی انسان دیاں اکھاں وچوں آنسو بے اختیار ہی نکل ہوندے نے۔ بعض موقع ایسے ہوندے نے بندہ رونا نہیں چاہتا لیکن بندے دی اتنی کوشش ہوندی ہے کہ میری اکھاں چوں آنسو نہ نکلن تے لوگاں نو میرے رون دا پتہ نہ لگے، لیکن اے دے ہزار ہاں کوشش دے باوجود انہاں اکھاں وچوں آنسو ڈولی پیندے نے، آنسو نکل ہی ہوندے نے۔ انہاں اکھاں دے اوتے اختیار نہیں انسان نو ملیا۔ اے جدوں انسان نو کوئی دکھ آئے، کوئی تکلیف آئے تے انسان دی آنکھاں وچوں بے اختیار آنسو نکل ہی ہوندے نے۔ حضرات ذی وقار، ایک آنسو نے میرے، ایک آنسو نے تواڈے، ایک آنسو نے کسے خطیب دے، کسے ادیب دے، کسے مفکر دے، کسے مصنف دے۔ حضرات ذی وقار، ایک آنسو نے عام بندے دے، ایک آنسو نے کسے بادشاہ دے، کسے حکمران دے۔ میرے دوستو، میرے بزرگو، لیکن ساریاں نالوں قیمتی آنسو آمینہ دے لال دے نے، ساریاں نالوں قیمتی آنسو جگاں دے پیر دے نے، ساریاں نالوں قیمتی آنسو آمینہ دے لال علیہ السلام دے نے، آمینہ دے در یتیم دے نے۔ حضرات ذی وقار، اج دے خطبہ جمعہ المبارک دے اندر میں نبی پاک دے کچھ غم، آپ دی زندگی اندر ملن والے کچھ دکھ جڑے نے، میں انہاں تے روشنی پاواں گا اور انہاں دکھاں دی وجہ تو، انہاں تکلیفاں دی وجہ تو آمینہ دے لال علیہ السلام دی اکھاں وچوں بے اختیار آنسو نکلے نے۔ حضرات ذی وقار، ذرا غور کرتے جانا، ذرا توجہ فرماندے جانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی اکھاں چوں کن کن مقامات دے آنسو نکلے نے، کن کن مقامات دے میرے پاک پیغمبر علیہ السلام نے
امت واسطے اپنی آنکھاں وچوں آنسو بہائے نے۔ حضرات اے میرے نبی دے دل دے نرم ہون دا نتیجہ ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی آنکھاں وچوں اتنے آنسو نکلے نے، اتنے آنسو نکلے نے کہ جنہ دا شمار کرنا مشکل ہے۔ اور اگر میں بات کہاں تے بات غلط نہیں ہوئے گی، حضرات زی وقار میرے پیارے پیغمبر علیہ السلام دی زندگی دا اگر مطالعہ کیتا جائے، آپ دی سیرت دا مطالعہ کیتا جائے، لوگوں میرے نبی دی زندگی دے اندر انیاں خوشیاں نہیں جنہیں غم نے میرے مصطفیٰ دی زندگی دے اندر، اور میرے نبی دی زندگی دے اندر انیاں مسکراہٹاں نہیں جنہیں آنسو نے میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر۔ یعنی مسکراہٹاں تھوڑیاں نے، خوشیاں تھوڑیاں نے، غم بہتے نے اور دکھ زیادہ نے۔ حضرات زی وقار میرے نبی کدے روئے نے اپنی بیمار ماں دے سرانے بیٹھ کے، میرے پیارے پیغمبر دیاں اکھاں وچوں آنسو نکلے، کدے میرے آقا علیہ السلام اپنے بیٹے دی وفات تے روئے، کدے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیوی سیدہ خدیجہ دی جدائی اندر روئے، کدے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹیاں دے دکھاں دے اندر روئے، کدے میرے آقا اپنی بیٹیاں دے غم دے اندر روئے۔ حضرات زی وقار کدے میرے آقا علیہ السلام اپنی امت واسطے غاراں دے اندر جا کے چھپ چھپ کے روئے نے، کدے میرے آقا مسجد نبوی اندر بیٹھ کے روئے، کدے میرے آقا مکے دیاں گلیاں وچ روئے، کدے میرے آقا غار حرا وچ بیٹھ کے روئے۔ حضرات زی وقار کدے غار ثور وچ بیٹھ کے روئے، کدے میرے آقا علیہ السلام مدینہ منورہ دے اندر روئے، کدے میرے آقا بیت اللہ دے اندر روئے۔ یعنی اگر میں شمار کرنا چاہواں حضرات کوئی بندہ شمار نہیں کر سکتا۔ میرے آقا دی زندگی دے اندر انہیں دکھ نے، انہیں تکلیفاں نے، اور میرے آقا دی زندگی دے اندر مسکراہٹاں تھوڑیاں نے، تے میرے آقا دی زندگی اندر آنسو زیادہ نے۔ کیوں؟ رب دا قرآن اس بات دا اعلان کر رہا، فرمایا سونیا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ سونیا تسی بھی اپنی امت نو کہہ دیو، میری امت والے ہو ہسیا تھوڑا کرو تے رویا بہتا کرو، کیونکہ رون دے نال بندے دا دل نرم ہو جاندہ ہے، رون دی وجہ تو بندہ حق نو تسلیم کرن دے قریب ہو جاندہ ہے، تے زیادہ حسن دے نال بندے دا دل مردہ ہو جاندہ ہے، بندہ حق تو دور چلا جاندہ ہے۔ جڑا بندہ ہر گل نو ہس کے ٹال دیندہ ہے، حضرات زی وقار وہ حق تو ہٹ جاندہ ہے، حق تو دور ہو جاندہ ہے۔ لیکن جس بندے نو اللہ ذوالجلال نے دل نرم عطا فرمایا ہے، وہ جہنم دا ذکر سنے تاں وی رو پیندا ہے، وہ جنت دیاں نعمتاں دا تذکرہ سنے وہ تاں وی رو پیندا ہے، اونوں کتے بیٹی دا دکھ آئے وہ تاں وی رو پیندا ہے، اونوں کتے ماپے یاد ہوندے نے وہ تاں وی رو پیندا ہے۔ یعنی یہ دل دے نرم ہون دی نشانی ہے، اکھاں وچوں آنسواں دا نکلنا۔ حضرات زی وقار اے آنسواں دا نکلنا اے دل دے نرم ہون دی نشانی ہے، تے میرے نبی دے دل نالوں کسے دا دل نرم ہو ہی نہیں سکدا۔ اس واسطے میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک علیہ السلام دے آنسواں دا ذکر کراں گا۔ میرے آقا علیہ السلام کنا کنا دکھاں تو دو چار ہوئے نے اور کنے کنے غم میرے مصطفیٰ نو پہنچے نے۔ آئیے ذرا غور کرتے جانا، اللہ خود میرے مصطفیٰ نو پابند فرما رہے نے، خود میرے نبی نو میرے آقا علیہ السلام نو اللہ روک رہے نے۔ میرے نبی امت دے غم اندر، امت دی پریشانی اندر اتنا روئے نے، اتنا روئے نے، خود آسمان تو رب ذوالجلال نے اعلان کر دیتا۔ آؤ لوگوں کی اعلان کیتا ہے؟ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، جدو میرے نبی دا نام آئے ذوق نال، شوق نال، محبت نال، پیار نال، چاہت نال میرے پیارے پیغمبر اسلام تے درود پڑھنا ہے۔ رمضان المبارک دا برکتاں والا رحمتاں والا مہینہ ساڈے تے سایہ فگنے، ایک مرتبہ درود پڑھو گے اللہ 10 نیکیاں تا فرما دیندا ہے، اللہ 10 درجے بلند کر دیندا ہے، اللہ ذوالجلال والاکرام 10 گناہ معاف کر دیندا ہے۔ لیکن جنا رمضان المبارک دے اندر میرے نبی دا نام سن کے ثواب دی نیت نال حضرات زی وقار محبت نال پیار نال درود پڑھدا ہے، اللہ ذوالجلال والاکرام اپنی قدرت دے مطابق، اللہ اپنی شان دے مطابق بے بہائی اجر عطا فرما دے گا۔ اور میرے نبی نے فرمایا اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ، اللہ
اللہ دے نبی فرما دینے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو سب تو زیادہ میرے قریب کر دوے گا جیڑا بندہ دنیا تے میرا نام سن کے سب تو زیادہ درود پڑھدا ہے حضرات زیوکار درود پڑھنا یہ اتنی اہم عبادت ہے درود پڑھن دی وجہ تو اللہ قیامت والے دن بندے نو اپنے محبوب دے قریب کر دوے گا حضرات زیوکار جیڑا قیامت والے دن آمینہ دے لال دے قریب ہو گیا انہوں کامیابیاں تے کامرانیاں مل گئیاں اس واسطے توجہ نال بیٹھنا ہے دھیان نال بیٹھنا ہے ایتھے بہنا اے ضائع تے بیکار نہ جائے بلکہ اج دا اس مقام تے جمع ہونا ایک ایک منٹ قیمتی ہے ایک ایک لمحہ قیمتی ہے ایک ایک گھڑی قیمتی ہے اس واسطے انہوں ضائع نہیں کرنا توجہ تے دھیان نال ذرا بیٹھنا ہے اور قرآن و سنت دیاں باتاں سماعت کرنیاں نے نبی پاک دا نام آئے گج وج کے درود پڑھنا ہے قرآن پڑھیا جائے تے سبحان اللہ کہنا ہے آئیے ذرا غور کیجئے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو فرمایا بسم اللہ الرحمن الرحیم فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا سونیا بس کر دیو رونا بند کر دیو سونیا امت دے غم اندر رو رو کے کتے اپنے آپ نو ہلاک نہ کر لیا جے سونیا کنہ کا اپنی امت دے غم دے اندر رو گے یعنی میرے آقا دیاں آنکھاں وچوں اتنے آنسو نکلے نے آسمان تے رب ذوالجلال نو می ترس آگے آئے اللہ فرما دینے سونیا کیوں پریشان ہوندے ہو کیوں اپنی امت دے غم اندر اینا روندے ہو حضرات زیوکار آؤ نہ ذرا غور کر دے جانا کس کس مقام تے میرے نبی دیاں آنکھاں وچوں آنسو نکلے نے کس کس مقام تے میرے نبی نو دکھ پہنچے نے میرے نبی نو پریشانیاں آئیاں نے میرے پاک پیغمبر اسلام دے چچا جان نام کیے ابو طالب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے ابو جان نے میرے پاک پیغمبر اسلام دے چاچا جان نے اور میرے نبی دیاں سردار ابو طالب نے بڑیاں ہی خدمتاں کیتیاں نے مکے والے میرے پاک پیغمبر اسلام نو دعوت توحید تو روک دینے لیکن میرے آقا روک دے کوئی نہیں مکے والے کٹھے ہو کے سردار ابو طالب دے کول آئے آگے کہنے لگے ابو طالب تو بڑا بندہ ہے سردار آدمی ہے اے جڑا تیرا بھتیجا ہے نام اے ساڈے معبوداں نو برا کہندا ہے ایک رب دی دعوت دیندا ہے اینو روک لین وگرنہ پھر اسی آپ روکاں گے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا ابو طالب میرے آقا دے کول آوندے نے تے نبی پاک نو آ کے آندے نے سونیا بھتیجیا اے دے اندر کوئی شک نہیں تیری دعوت سچی ہے تو اپنے موقف دے اندر سچا ہے پر سونیا بھتیجیا ہن میرے بازواں دے اندر انی طاقت کوئی نہیں ہن میرے کندھیاں دے اُتے انی طاقت کوئی نہیں میں انہیں بوجھ چکن جوگا کوئی نہیں میں سونیا بھتیجیا ہن انہاں دشمناں نو میں روکن جوگا نہیں سونیا تھوڑا جے اپنی دعوت دے اندر ترمیم پیدا کر لے تے میرے آقا کی فرماندے نے چچا جان کوئی گل نہیں جے تساں ساتھ چھڑنا ہے تے چھڑ جاؤ اگے باپ کوئی نہیں ویکھیا نال دا جمعیا ویر کوئی نہیں سونیا چاچا جے اگر تسی بھی اس مقام تے ساتھ چھڑنا چاہندے ہو تے لاکھ واری چھڑ جاؤ پر گل اے وے اج اس موقع تے مینوں اپنا باپ یاد آ گیا ہے کاش میرا باپ ہوندا آج اس موقع تے میرا ساتھ دیندا آج اس موقع تے میرا سہارا بن جاندا حضرات زیوکار جدوں انیاں گلاں کیتیاں نے سردار عبدالمطلب دیاں اکھاں وچوں ترے پترے پاسو جاری ہو جاندے نے تے میرے آقا فرماندے نے چچا میرا موقف سن لو میری دعوت سن لو اگر مکے والے میرے دائیں ہاتھ دے اوتے آسمان دا سورج لے آ کے رکھ دین بائیں ہاتھ دے اوتے چن لے آ کے رکھ دین تے چاچا میں پھر بھی دعوت توحید تو باز نہیں ہونا میں پھر بھی یہ دعوت دیندے آئی رہنا ہے حضرات زیوکار چاچا ابو طالب بول کے آندا بھتیجیا اج تو بعد میں تیرا ساتھ بھرپور طریقے نال دواں گا کوئی دشمن تیرے وال میلی اکھ نال نہیں ویکھ سکے گا حضرات زیوکار بھرپور تعاون کیتا محبت دا اظہار کیتا ایک وقت ایسا آیا ہے سردار ابو طالب دنیا تو جا رہے نے سردار ابو طالب دے آخری ساہ نے
تے میرے پاک پیغمبر اسلام اپنے چاچے دے سرانے آ کے بہ جاندے نے چاچا جی تساں بڑا ہی میرا ساتھ دیتا ہے بڑیاں میرے نال محبتاں کیتیاں نے جے اج کلمہ پڑھن تو بغیر چلے گئے تے مینوں ساری زندگی دکھ رہے گا سونیا ایک باری میرے کناں دے اندر ہی کلمہ پڑھ دے ہو میں قیامت والے دن رب دے سامنے لڑ کے بھی بخشوا لواں گا میں رب دے سامنے ترلا بھی کر لواں گا میں رب نال لڑ بھی لواں گا کہ میرے چچا نے کلمہ پڑھیا ہے کلمہ پڑھ کے دنیا تو آیا ہے لیکن لاگے شیطان بیٹھے نے بڑے بڑے کافراں دے سرکو بیٹھے نے او کہن لگے ویکھی ابو طالب کتے جاندا جاندا اپنا دین نہ چھڑ جائی کتے جاندا جاندا بے دین نہ ہو جائی حضرات زیوکار ایسے ہی کش مکش دے اندر چاچا بے دین ہی دنیا تو چلا جاندا ہے بغیر کلمے تو ہی دنیا تو چلا جاندا ہے سردار ابو طالب فوت ہوئے میرے نبی نو اینا غم پہنچے آئے میرے پیارے پیغمبر نو آ کے کسے دسیا سونیا شفقتاں کرن والا سونیا باپ جیسیاں محبتاں تیرے تو نچھاور کرن والا چچا ابو طالب ہمیشہ لئی اکھاں بند کر گئے آئے میرے آقا نے گل سنی تے زاروں کے تار رونا شروع کر دیندے نے میرے آقا دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے غم کنا ہے پریشانی کنی ہے اوے حضرات زیوکار میرے آقا نو دکھ اے وے کہ میرا چاچا بغیر کلمے تو دنیا تو چلا گیا میرے چاچے نو جہنم اندر سڑ دیتا جائے گا کنا غم ہے کنی پریشانی ہے حضرات زیوکار میرے آقا زاروں کے تار رونا شروع کر دیندے نے پھر ایک موقع ہوندا ہے میرے پاک پیغمبر اسلام نو اللہ ذوالجلال نے 4 بیٹیاں عطا کیتیاں نے 3 بیٹے عطا کیتے نے 4 بیٹیاں جوان ہوندیاں نے اللہ ذوالجلال والاکرام جوان کر دیندے نے 3 بیٹے بچپن دے اندر ہی فوت ہو جاندے نے ایک میرے نبی دا بیٹا ہے جدا نام ابراہیم ہے حضرات زیوکار 17 یا 18 مہینیاں دی عمر ہے تے میرے نبی نو اپنے بیٹے نال پیار ہی بڑا ہے حضرات کیڑا وہ باپ ہے جنوں اپنے پتر نال پیار نہ ہوئے اپنے بیٹے نال محبت نہ ہوئے حضرات زیوکار الفت تے چاہت نہ ہوئے لیکن ذرا غور کرتے جانا ذرا اس بندے وال ویکھنا کہ جنہیں باپ دی شکل تک نہ ویکھی ہوئے جنہیں باپ دا مکھڑا تک نہ ویکھیا ہوئے جڑا دنیا تے آیا ہے تے یتیم آیا ہے باپ نو ویکھیا کوئی نہیں اجے عمر 6 سال دی ہے تے ماں وی جدائیاں جے جاندی ہے حضرات زیوکار اجے عمر 8 سال دی ہے پیار کرن والا محبتاں کرن والا دادا بھی ساتھ چھوڑ جاندا ہے دادا بھی دنیا تو رحلت کر جاندا ہے حضرات زیوکار محرومیاں ہی محرومیاں نے میرے پاک پیغمبر اسلام دی زندگی پاک دے اندر میرے آقا علیہ السلام نو اللہ نے بیٹا عطا فرمایا تے میرے نبی نے اپنے بیٹے نال آساں بن لیاں ہون گیاں اپنے بیٹے تے امیداں لا لیاں ہون گیاں میرے نبی سوچ دے ہون گے چلو باپ نہیں ویکھیا ماں دا پیار نہیں ملیا نال دا جمیا ویر کوئی نہیں نال دی جمی بہن کوئی نہیں چلو اللہ نے بیٹا عطا کر دیتا ہے کل نو میرا سہارا بن جائے گا دین دیاں کماں اندر میری معاونت کرے گا اے میرا بیٹا میری لاٹھی بن جائے گا اے میرا بیٹا میرا بازو بن جائے گا میرے آقا نے انیاں آساں تے انیاں امیداں لا لیاں ہون گیاں پر حضرات زیوکار ہوندا ہوئے جڑا عرش والے رب نو منظور ہوندا ہے اے تے سارے ماں باپ دی کفیت ہوندی ہے نا جدوں بچہ پیدا ہوندا ہے ماں باپ آساں لا لیندے نے ماں باپ امیداں بن لیندے نے ماں باپ غریب بھی ہون تے تاں وی آساں بن لیندے نے امیر ہون تے تاں وی آساں بن لیندے نے اپنے بیٹے نال امیداں بن لیندے نے بیٹا جوان ہوئے گا ساڈا سہارا بن جائے گا بیٹا جوان ہوئے گا دنیا تے ساڈا نام روشن کر دوے گا پر حضرات زیوکار ساریاں ماپیاں دیاں تمنا پوریاں نہیں ہوندیاں ساریاں دیاں خواہشات پوریاں نہیں ہوندیاں کدے کدے تے انج ہوندا ہے اوے بیٹا جوان ہوندا ہے پڑھایا لکھایا بیٹا جوان ہوندا ہے اجے ماں نے چاہ بھی نہیں ویکھے اجے باپ نے چاہ بھی نہیں ویکھے تے بیٹا پہلا ہی دنیا تو رحلت کر جاندا ہے اوے بیٹے دی لاش گھر دے ویڑے اندر آ جاندی ہے ساریاں آساں ٹوٹ جاندیاں نے ساریاں امیداں ٹوٹ جاندیاں نے حضرات زیوکار کدے کدے انج وی ہوندا ہے او پیار کرن والی شفقتاں کرن والی ماں پیار کرن والا شفقتاں کرن والا باپ حضرات زیوکار اجے چاہ پورے نہیں
کیتے اجے پوری طرح چاہ بھی پورے نہیں کیتے تے جوان بیٹا آپ بھی دنیا تو چلے جاندے نے جوان بیٹے دے چاہ بھی پورے نہیں کیتے ماں دنیا تو رحلت کر جاندی ہے باپ دنیا تو رحلت کر جاندہ ہے حضرات زیوکار اے اختیار عرشاں والے رب دے کولے اے کسے دیاں تمنا پوریاں ہندیاں نے تے کسے دیاں نہیں ہندیاں میرے نبی نے بھی اپنے بیٹے نال آساں بند لیاں امیداں بند لیاں نے 18 مہینے دی عمر میرے پاک پیغمبر اسلام دے بیٹے نال میرے نبی نو بڑا پیار ہے بڑی محبت ہے بیٹا کھیلدا مسجد دے اندر آوندا ہوئے گا کدے میرے آقا گودی چک دے ہونگے کدے ابو بکر متھا چم دے ہونگے کدے عمر فاروق انگلی نہ لاؤندے ہونگے کدے عثمان بن عفان گدھیڑیاں تے چک دے ہونگے کدے علی میرے نبی دے بیٹے نو پیار محبت کر دے ہونگے صحابہ کننا پیار کنیاں محبتاں کر دے ہونگے لیکن بیٹا بیمار ہویا ہے 18 مہینے دی عمر ہے بیٹا چلن دے قابل ہو گیا ہے کدے میرے نبی دی انگلی پھڑ کے مسجد دے اندر آندا ہے کدے آپ ہی رڑدا مسجد دے اندر آ جاندا ہے لیکن ایک وقت ایسا آ جاندا ہے بیٹا بیمار ہو جاندا ہے میرے نبی نو کسے جا کے دسیا سونے ابراہیم بیمار ہو گیا ہے میرے نبی دوڑ کے اوندے نے اپنے بیٹے نو میرے نبی نے انج بازوਆਂ تے لٹا لے آئے میرے نبی دیاں نظراں دی ٹک ٹکی اپنے بیٹے دے چہرے تے لگ جاندی ہے میرے نبی نالے اپنے بیٹے وال ویندے نے تے نالے میرے آقا اپنے بیمار بیٹے نو ویکھ کے دکھی ہو جاندے نے حضرات ویندیاں میرے نبی دے بازوਆਂ دے اندر بیٹا ابراہیم وفات پا جاندا ہے نبی پاک دے ویندیاں بیٹے دے ساہ پورے ہو جاندے نے تے جدوں میرے نبی نے اپنے بیٹے دے چہرے وال ویکھیا تے جگاں دے پیر دیاں اکھاں وچوں آنسو نکلدے نے تے بیٹے دے چہرے تے گر جاندے نے حضرات زیوکار میرے نبی روندے نے تے زارو کے تار روندے نے میرے نبی دیاں آساں ٹوٹ گئیاں نے میرے نبی دیاں امیداں ٹوٹ گئیاں نے میرے آقا علیہ السلام رونا شروع کر دیندے نے حضرات زیوکار ادھر صحابہ آئے نے تے میرے نبی نو آکے تسلیاں دیندے نے سونیا محبوبہ تسی تے دکھیاں نو چپ کران والے تسی تے روندیاں نو حوصلے دین والے جیڑا ساریاں روندیاں نو چپ کران والا اج آپ ہی روئی جا رہے آئے سونیا تسی تے سانو صبر دیاں تلقیناں کرن والے ہو اج آپ ہی روئی جا رہے ہو تے میرے نبی فرماندے نے میرے صحابہ ہر گل تے مینوں اختیار ہے پر انہاں اکھاں دے اوتے مینوں اختیار کوئی نہیں تے نالے صحابہ اکھاں دا رونا رب دی رحمت ہویا کردا ہے اکھاں دا رونا جائز ہے ہاں واہ ویلا کرنا گریبان چاک کرنا پٹنا جائز نہیں اکھاں دا رونا تے جائز ہے نا اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کردا ہے حضرات زیوکار میرے پاک پیغمبر اسلام زارو کے تار روندے نے تے بیٹا دنیا تو چلا جاندا ہے رب دا قانون ہے حضرات زیوکار وگرنہ میرے نبی دی گود نالوں کوئی زیادہ قیمتی گود نہیں ہو سکتی حضرات زیوکار اتنی محفوظ کوئی گود نہیں ہو سکتی نبی پاک دی گود رب تو بعد جنہوں اللہ ذوالجلال والاکرام نے سب تو زیادہ مرتبہ شان عظمت عطا فرمائی ہے اس محبوب دی گود ہے کہ اس گود دے وچوں میرے نبی دا بیٹا وفات پا جاندا ہے حضرات زیوکار اللہ دا قانون ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے تاں دنیا یار پرائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے تاں دنیا یار پرائی ہے پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی ہے ایک روز جدائی ہے ماواں تو بیٹے کھو لیندی اولاد نو موت یتیم کرے اولاد نو موت یتیم کرے یاراں تو یار نکھیڑ دیے یاراں تو یار نکھیڑ دیے پینا تو کھولیندی پائیے پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی ہے نہ دو پرانی نہ
छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। हर शै ने आखिर मुक जाना, इक रहना रब दा ना बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। अज मिट्टी पैरां थल्ले है, कल मिट्टी हेठां तू होना। अज मिट्टी पैरां थल्ले है, कल मिट्टी हेठां तू होना। जद पता है सब ने टुर जाना, फिर कादे लई गाफिल होना। उडीक दियां कबरां बंदिया, उडीक दियां कबरां बंदिया। हर शै ने आखिर मुक जाना, इक रहना रब दा ना बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। हजरात ज़ीवकार इस मुकाम ते भी मेरे आका दियां अखां विचों आंसू निकले ने। ये भी ते गम मेरे मुस्तफा नू पहुंचे आए ना, ये भी ते दुख मेरे मुस्तफा नू पहुंचे आए ना। ये तो बड़ा दुख केड़ा हो सकता है। अल्लाह जुल जलाले वल इकराम ने बेटा अपने कोल बुला ले आए। हजरात फिर एक और मौका आया, मेरे पाक पैगंबर इस्लाम नू गम ते तकलीफ पहुंची है। मेरे आका अलैहिस्सलाम बैतुल्लाह दे करीब हतीम वाली जगह ते मेरे नबी नमाज पढ़न रहे ने। बैतुल्लाह दे करीब जिथे हतीम है ना, जिन्हां ने हज या उमरा कीता उन्होंने वो जगह की जियारत की है। हतीम वाली जगह ते मेरे मुस्तफा अलैहिस्सलाम नमाज पढ़न रहे ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सामने अबू जाल बेईमान दा डेरा है। मेरे आका नू नमाज पढ़दे वेंदा है, इनू बेईमान नू शरारत सुझदी है, इस जालम नू शरारत भी सुझी है ते मेरे मुस्तफा दे नाल सुझी है। ए बेईमान मुंडियां नू कहन लगा, अज केड़ा दलेर है, केड़ा नौजवान है, मक्के दे फलां चौक दे अंदर अज ऊंट ज़िबा होया है, ओदी ओजरी उस जगह ते पई है। केड़ा ओए दलेर बहादुर नौजवान है जेड़ा ओ ऊंट दी ओजरी चुक के ले आए ते नबी पाक दी कंड ते ले आके रख देवे। उकबा बिन मुईद बेईमान उठिया, हजराते ज़ीवकारे जांदा है, ऊंट दी ओजरी चुकदा है, गंदी ओजरी मेरे पाक पैगंबर इस्लाम दी कंड मुबारक ते रख दिती है। मेरे आका सजदे अंदर जांदे ने, ऊंट दी ओजरी मेरे आका अलैहिस्सलाम दे उत्ते रख दिती है। इहदे विचों गंद निकलदा है, मेरे आका अलैहिस्सलाम दे जिसते अथर ते पै जांदा है। हजराते ज़ीवकार ए मंजर सारा जेड़ा है अब्दुल्ला इब्ने मसूद रज़ी अल्लाह ताला अन्हु अपनी अखां नाल वेंदे ने ते अब्दुल्ला इब्ने मसूद दा कद छोटा जिहा है, कमजोर जैसे हाबी ने, लेकिन ईमान बड़ा है, ईमान दियां ताकतां ते दौलतां बड़ियां ने, कद छोटा है। इंज हत्थां दे नाल नबी पाक दी कंड दे उत्तों ओजरी लाना चाहते ने पर लथदी कोई नहीं। हजराते ज़ीवकार हजरत अब्दुल्ला इब्ने मसूद दौड़ते ने नबी पाक दे घर दी तरफ जांदे ने, मैं जाके किसे नू दसां। हजराते ज़ीवकार चलदे आ जदों नबी पाक दे घर दे करीब पहुंचदे ने, सैयदा खदीजा दे घर दे बाहर गली दे अंदर मेरे नबी दी छोटी बेटी उम्र 6 या 5 साल दी है, नाम सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा है। इंज बाजार दे अंदर बच्चियां नाल खेलदी नजर आई है। अब्दुल्ला इब्ने मसूद आंदे ने, नी फातिमा इत्थे खेली जा रही है, बैतुल्लाह दे करीब तेरे बाबे ते जालमा ने ऊंट दियां गंदियां ओजरियां सुट दित्तियां ने। बेटी ने सुनिया ते अपने आप नू रोक न सकी, दौड़ के बैतुल्लाह वल जांदी है। दौड़दे बैतुल्लाह दे करीब पहुंचदी है। हजराते ज़ीवकार बाप नू गम अंदर वेखिया, परेशानी अंदर वेखिया ते बेटे दियां अखां डुल पैंदियां ने। हालां उम्र अजे 6 साल दी है, बचपन है, फिर भी अपने बाप दा दुख वेखिया ना गया, अखां विचों आंसू निकल आउंदे ने। अब्दुल्ला इब्ने मसूद नाल लगदे ने, दोवां ने अपने कमजोर हत्थां दे नाल ओजरी ला के सैर से कीती है ते मेरे नबी दी बेटी सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा एंद ओजरी ला के आसमान वाल अपने हत्थां नू चुक लैंदी है, बैतुल्लाह वाल मुंह कर ले आए, आसमान वाल हत्थां नू चुक लैंदी है ते बददुआ कर देंदी है। अल्लाह जिन्ना जाल
ظالماں نے میرے بابے نو ستایا ہے، اللہ سونے انہاں ساریاں نو تباہ و برباد کر دے۔ بیٹی نے بد دعا کر دیتی ہے تے میرے پاک پیغمبر اسلام جلدی نال نماز مکمل کر دینے، انج اپنی بیٹی دیاں ہتھاں نو آ کے پھڑ لے آئے۔ میرے آقا فرماندے نے بیٹی تو جڑی انہاں واسطے بد دعا کر دیتی ہے، تیری بد دعا سارے آسمان چیر دی ہوئی، عرش دیاں بلندیاں تے پہنچ گئی ہے تے شرف قبولیت اختیار کر چکی ہے۔ حضرات زیوکار بیٹی نے بد دعا کیتی ہے تے میرے نبی نے اپنی بیٹی نو اپنی گود وچ بٹھا لے آئے۔ دوویں باپ بیٹی اسے جگہ تے بیٹھ کے باپ بیٹی دے منہ ول ویکھ کے روندا ہے تے بیٹی بابے دے منہ ول ویکھ کے روئی جا رہی ہے۔ حضرات زیوکار بیٹی کولوں باپ دا دکھ نہیں ویکھیا گیا تے باپ کولوں اپنی بیٹی دا صدمہ ویکھیا نہیں گیا۔ بیٹی روئی ہے تے نال میرے مصطفیٰ بھی رو پیندے نے۔ حضرات زیوکار صحابی بیان کردے نے نبی پاک دی بیٹی نے جڑی بد دعا کیتی ہے ایویں قبول ہوندی ہے کہ میں اپنی اکھاں نال ویکھیا ہے، جنہاں دا نام لے لے کے میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ الزہرا نے بد دعا کیتی ہے، میں اپنی اکھاں نال ویکھیا ہے۔ میدان بدر دے اندر سارے ہی واصلے جہنم ہو جاندے نے، جنہاں نے اس کم دے اندر حصہ پایا ہے، جنہاں دا نام لے کے میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ نے بد دعا کیتی ہے، اے سارے واصلے جہنم ہو جاندے نے تے انہاں دیاں لاشاں نو کھوہ وچ سٹ دتا گیا ہے۔ حضرات اس مقام تے میں تینوں پیغام دینا چاہنا، ایویں بیٹیاں نو ٹھڈے مارنا ہے، بیٹیاں نو دھکے مارنا ہے تے بیٹیاں نو حقارت دی نظر نال ویکھنا ہے، بیٹیاں نو نفرت دی نگاہ نال ویکھ کے تے درباراں تے جا کے دعاواں کران واسطے جانا ہے کہ تے بکرے تے چھترے لے کے جانا ہے۔ او جیڑی رحمت ہے اونوں تے ٹھڈے مارنا ہے، جیڑی رحمت ہے او دے نال تے نفرت کرنا ہے تے تیریاں دعاواں رب کیویں قبول کرے گا؟ جے تو چاہنا ہے میریاں دعاواں قبول ہو جان، مینوں اللہ سکھ دے دوے، پھر تینوں میں ایک نسخہ دس دینا وا۔ بیٹی چھوٹی ہے تے تاں کی ہے، بیٹی وڈی ہے تے تاں کی ہے، اپنی بیٹی دے کول بیٹھ جیا کر، نالے محبت نال او دے سر تے ہاتھ پھیر دیا کر، نالے انہوں کہہ دیا کر بیٹی میرے واسطے اے دعا کر دیں، مینوں آسمان دے پیدا کرن والے رب دی قسم ہے تیری بیٹی تیرے حق اندر دعا کرے گی، اللہ تیری بیٹی دے دعا نو کدے بھی خالی نہیں موڑے گا۔ او بیٹیاں کو دعاواں کرایا کر، میرے نبی دی سیرت ہے، دیکھو میرے مصطفیٰ علیہ السلام کتنے بہادر نے، کتنے دلیر نے، میرے پاک پیغمبر اسلام جیسا بہادر کوئی نہیں، میرے نبی جیسا دلیر کوئی نہیں۔ ایک دفعہ مدینے دے اندر احرام مچ جاندہ ہے، افواہ پھیل جاندی ہے، لو جی مدینے تے کسے نے حملہ کر دیتا ہے، کوئی ڈرتا مدینے دی سرحد سے نہیں گیا، میرے نبی گھوڑے تے سوار ہوئے، میرے نبی تنہا اکیلے مدینے دی سرحد تے دشمن نو منہ توڑ جواب دین واسطے جاندے نے۔ حضرات زیوکار میرے مصطفیٰ جیسا بہادر کوئی نہیں، دلیر کوئی نہیں، ایک مہینے دی مسافت تے اللہ نے دشمن دے دل دے اندر میرے مصطفیٰ دا روپ پا دیتا ہے۔ اتنی بہادری دے باوجود وہ بیٹی دیاں ننیاں منیاں اکھاں چو آنسو ویکھ کے تے میرے مصطفیٰ رو پیندے، آقا دیاں اکھاں وچوں آنسو نکل اوندے نے۔ بیٹیاں دی قدر و منزلت کوئی تھوڑی نہیں، بیٹی رحمت ہے، اے میرے مصطفیٰ نے بیٹی نال پیار کر کے مینوں تینوں دس دیتا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے بیٹی تیری دعا نے آسمان چیر دیتے نے تے شرف قبولیت اختیار کر لئیے۔ اور اکھاں نال صحابہ نے مظاہرہ کیتا، جنہاں دا نام لے لے کے بیٹی نے بد دعا کیتی سی، سارے واصلے جہنم ہو جاندے نے۔ حضرات زیوکار اے ہوئی میرے مصطفیٰ دی بیٹی جوانی نو پہنچ دی ہے، جوانی دی دہلیز تے قدم رکھے آئے تے میرے مصطفیٰ علیہ السلام نے نکاح حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دنال، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دنال کر دیتا ہے۔ حضرات زیوکار نکاح ہو جاندہ ہے تے بیٹی فاطمہ روندی ہے، کسے دسیا سونیا محبوبہ بیٹی فاطمہ روئی جاندی ہے۔ بیٹی فاطمہ نو آ کے پوچھیا بیٹی کیوں رونی ہے تے بیٹی بول کے آندی ہے اج مینوں میری ماں دیاں
یاداں آ گئیاں نے اج مینوں میری ماں ختیجہ یاد آ گئی ہے حضرات ختیجہ رضی اللہ تعالی عنہا دا نام بی بی فاطمہ دے ہونٹاں تے آیا تے میرے مصطفیٰ بھی اپنی آنکھاں دے آنسو روک نہ سکے میرے نبی دیاں آنکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے آقا فرماندے نے ختیجہ نو کدے بھی بھلیا نہیں جا سکدا حضرات ذی وقار ایتھے بھی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام روندے نے تے جدوں رخصتی دا ٹائم ہویا کتنا رکت میز منظر ہوئے گا مسجد نبوی دے اندر آ کے برات بندی ہے اس برات دے اندر حضرت ابو بکر صدیق بھی نے عمر فاروق بھی نے حضرت علی المرتضیٰ بھی نے تے حضرت عثمان بن عفان بھی نے رخصتی دا ٹائم ہوندا ہے اے ٹائم کنا رکت امیز ہوندا ہے میرے دوستو میرے بزرگوں میرے پاک پیغمبر اسلام اپنی بیٹی نو رخصت کر دینے او بیٹی جنہیں بچپن دے اندر بھی اپنے بابے دا ساتھ دیتا اور جنہیں بچپن دے اندر بھی اپنے باپ نال محبتاں نچھاور کر دیتیاں نے میرے آقا آندے آقا باہروں آندے سب تو پہلے بیٹی فاطمہ دوڑ کے بابے دے سینے جا کے لگ جاندی اور میرے مصطفیٰ علیہ السلام جتھے بیٹی ملدی آقا اتھے ہی زمین تے بہ جاندے اپنی بیٹی دی پیشانی چوم دے پیشانی تے بوسا دیندے آج وہ بیٹی رخصت ہو رہی ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام زارو کے تار میرے نبی دی آنکھاں وچوں آنسو نکل آوندے نے آقا رونا شروع کر دیندے نے حضرات ذی وقار اج دے عام ماں باپ اپنی بیٹی نو رخصت کر دینے بھاویں کنے ہی سخت دل کیوں نہ ہوئے اے باپ بھاویں کنا ہی بیٹی نال نفرت کرن والا کیوں نہ ہوئے بھلا کنا ہی بیٹی نو حقیر نہ جاندا ہوئے حضرات ذی وقار کنا ہی سخت دل کیوں نہ ہوئے حضرات ذی وقار جدوں بیٹی دی رخصتی دا ٹائم ہوندا ہے اوے سخت دل بھی باپ رو پیندے نے بڑے بڑے سخت دلاں والیاں دی اکھاں وچوں آنسو نکل اوندے نے اے منظر ہی اننے رکت امیز ہوندے نے میرے دوستو اننے تے بیٹیاں دے جنازے اٹھن تے بندے نو دکھ نہیں ہوندے جنہ دکھ انہاں دی رخصتی دے ٹائم ہوندا ہے ایک عام بیٹی اپنے باپ نو روندیاں ویندی ہے تے پتہ کی بول کے آندی ہے ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے میرا دل چاہندا ہے کہ میں او دے الفاظ تانوں سناندا جاواں کیونکہ او دے الفاظ نے میرے دل تے بھی گہرا اثر کیتا میں چاہنا کہ او دے الفاظ میں تانوں بھی سناندا جاواں ایک بیٹی اپنے باپ نو روندیاں ویندی ہے تے پتہ کی آندی ہے ہن کانو لوک لوک رونا باپ لاوے ہن کانو لوک لوک رونا باپ لاوے اینا پیار نسی پاونا ہن کانو لوک لوک رونا باپ لاوے اینا پیار نسی پاونا دیاں تے ہندیاں نے کونجاں باپ لاوے اینا پیار نسی پاونا ہن کانو لوک لوک رونا باپ لاوے اینا پیار نسی پاونا دیاں تے ہندیاں نے کونجاں باپ لاوے اینا اڈ پڈ جاونا ہن کانو لوک لوک رونا باپ لاوے اینا پیار نسی پاونا ایلے نی پھڑ مائے کر دیاں کنجیاں بیٹی رخصت ہو رہی ہے تے مانو آندی ہے ایلے نی پھڑ مائے کر دیاں کنجیاں ہو جانیاں نے تیریاں گلیاں اے سنجیاں ہو جانیاں نے تیریاں گلیاں اے سنجیاں پیاں جدائیاں نے سمجھائے آئیاں نے پیاں جدائیاں نے سمجھائے آئیاں نے دیاں تے جم دے آئی ہندیاں پرائیاں نے دیاں تے جم دے آئی ہندیاں پرائیاں نے آپ روکے مینوں کیوں روانہ باپ لاوے اینا پیار نہیں سی پاونا آپ روکے مینوں کیوں روانہ باپ لاوے اینا پیار نہیں سی پاونا دیاں تے ہندیاں نے کونجاں باپ لاوے اینا اڈ پڈ جاونا کیڑی گلو اینے تو لاڈ لڈاندا سیں اج بیٹی جا رہی ہے تے او دے دل تے کی بیتی ہوئے گی باپ نال کیتیاں محبتاں باپ نال کیتا پیار اج بیٹی نو اس موقع تے یاد آ جاندا ہے
حضرات بیٹی بھی روندی ہے تے باپ بھی روندا ہے ماں دی تے حد ہی کوئی نہیں پرا نکرا چ لگ لگ کے روندے نظر آندے نے حضرات ذی وقار منظر اتنا رکت میز ہوندا ہے تے بیٹی آندی ہے کیڑی گلو اینے تو لاڈ لڈاندا سی ہن پتہ لگا کانوں مان اینے دیندا سی ہن پتہ لگا اینے ناز کانوں ویندا سی میں ساں پرائی وے میں ساں پرائی وے گل کیوں لکائی وے ایک دن باب لاوے پینی سی جدائی وے ایک دن باب لاوے پینی سی جدائی سی ہنجواں دے ہار کیوں پر انہاں باب لاوے اینا پیار نہیں سی پاونا دیاں تے ہندیاں نے کونجاں باب لاوے اینا اڈ پڈ جاونا اینا اڈ پڈ جاونا ہن کانو لوک لوک رونا باب لاوے اینا پیار نہیں سی پاونا حضرات ذی وقار اس مقام تے بھی میرے آقا زاروں کے تار روئے نے اور میرے نبی دا رونا دسدا ہے میرے نبی بیٹیاں پیار کرن والے بیٹیاں نال محبت کرن والے نے اور میری بیٹی دا میرے آقا دا رونا دسدا ہے کہ میرے مصطفیٰ کتنے نرم دل نے کتنے مہربان نے حضرات ذی وقار آئیے نا ذرا غور کر دے جانا کس کس مقام تے میرے نبی دیاں آنکھاں وچوں آنسو نکلے نے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام اینا دشمنان اسلام نے مکے اندر پریشان کر دیتا ہے میرے نبی نو مکہ چھڈن تے مجبور کر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نو ہجرت دا نبی مکہ چھڈ کے مدینے دی طرف جا رہے نے رات دا ٹائم ہے میرے نبی بیت اللہ دے قریب دی گزر دے نے او لوگوں او گلیاں نے جنہ گلیاں اندر میرے مصطفیٰ دا بچپن گزریا ہے اے او گلیاں نے جنہ گلیاں دی اندر میرے نبی دی ماں دے پیر لگے نے اے او گلیاں نے جنہ گلیاں دے اندر میرے مصطفیٰ دے پیار کرن والے دادے دے پیر لگے نے اے او گلیاں نے جنہ گلیاں دے اندر میرے مصطفیٰ دا بچپن کھیل دیاں گزریا ہے حضرات آج میرے نبی نو گلیاں چھڑنیاں پہ گئیاں نے تے میرے مصطفیٰ علیہ السلام دکھی ہو جاندے نے آج کوئی بندہ 12 14 15 سال کسے پنڈ چ رہ کے اتھوں جاندا ہے او اپنیاں گلیاں نو یاد کر کے روندا ہے تے جس مصطفیٰ دا بچپن بھی مکے اندر گزریا ہے جس مصطفیٰ دیاں جوانیاں بھی اس مکے اندر گزریاں نے مکے نال انیاں محبتاں نے مکے نال اینا پیار ہے اج مکہ چھڈنا پہ گیا ہے ادھی رات دا ٹائم ہے میرے مصطفیٰ بیت اللہ دی قریب دی گزردے نے انج گزردیاں میرے مصطفیٰ علیہ السلام دے پیر چل دے ہوئے رک جاندے نے آمنہ دے لال دیاں نظراں بیت اللہ دے اتے جا کے رک جاندیاں نے میرے مصطفیٰ نالے بیت اللہ وال ویکھی جا رہے نے تے نالے روئی جا رہے نے تے نالے میرے آقا کی آندے نے چاندہ سی دل ایتھے پردہ نمازاں میں چاندہ سی دل ایتھے پردہ نمازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پاک خدا دے اگے کردہ عجز نیازاں میں پر بیت اللہ تیری اولاد نائی نیک سریر دے جوک مدینے والے جگان دے پیر دی اوے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجوں نے کیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ڈیریاں تے کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی جوک مدینے والے جگان دے پیر دی میرے آقا بیت اللہ چھڑ دینے تے اکھاں وچوں آنسو نے آقا بیت اللہ چھڑ کے مدینے آئے 2 سال گزر دینے مار کے اول پر پاؤندا ہے بدر دے میدان دے ہوتے حضرات مسلمانہ دی تے کافران دی پہلی جنگ ہوندی ہے اس جنگ دے اندر خود میرے مصطفیٰ علیہ السلام شریک ہوندے نے میرے مصطفیٰ علیہ السلام تیاریاں کرن دے نے تے میرے نبی دا دماد نام کیے حضرت عثمان بن عفان بیٹی رقیہ دا خامد
تے بیٹی انہاں دناں دے اندر بیمار ہے تے میرے مصطفیٰ علیہ السلام آندے نے عثمان تو ساڈے نال جنگ کرن واسطے نہیں جانا. عثمان آندے نے سونیا میرا بھی دل کردا ہے میں جہاد کراں, سونیا میرا بھی دل کردا ہے میں جہاد و قتال کردا ہویا شہید کر دتا جاواں. میرے آقا فرماندے نے اوے عثمان تو میری بیٹی دیاں خدمتاں کر, اپنی بیٹی اپنی بیوی دیاں خدمتاں کر, جنہ ثواب میدان بدر دے اندر لڑن والے مجاہدین نو ملے گا تینوں انہاں ثواب گھر بیٹھے مل جائے گا. جڑا مال غنیمت انہاں نو ملے گا تینوں بھی حصہ دتا جائے گا. حضرات میرے مصطفیٰ چلے جاندے نے. مارکہ اول اسلام دی پہلی جنگ ہوندی ہے. اللہ نے اس جنگ دے اندر اللہ نے فتح کامیابی عطا کر دیتی ہے. 70 مار دیتے نے, 17 نو قیدی کر لے آئے, باقی اگے لا کے بھج جاندے نے, دوڑ جاندے نے. حالانکہ میرے مصطفیٰ علیہ السلام دے صحابہ دی تعداد کنی ہے, صرف 313 ہے. ادھر 1000 دا لشکر ہے, غرض ہے کہ کامیابی مل جاندی ہے. لیکن جڑے منافقین راہ چوں مڑ گئے سی نا, انہاں نے آ کے مدینے اندر افواہاں اڑا دتیاں. آندے نے ہن پتہ لگے گا کیویں آمینہ دا لال اوتھوں بچ کے آئے گا. جنگ ہو رہی ہے, انہاں دا نام نشان مٹ جانا ہے, کسے نے بھی زندہ بچ کے نہیں ہونا. انہاں منافقاں دیاں گلاں چلدیاں میرے نبی دی بیٹی سیدہ رقیہ دے کناں وچ پے جاندیاں نے. تے سیدہ رقیہ اپنے بابے واسطے پریشان ہو جاندیاں نے تے اپنے خاوند عثمان نو آندیاں نے عثمان جا کے پتہ کر کے آ کوئی خیر دی خبر آئی ہے کہ نہیں. انہاں منافقین نے گلاں کیتیاں نے. حضرت ذیوقار بیٹی پریشان ہوندی ہے, حضرت عثمان تسلیاں دیندے نے, باہروں پھر تر کے آ جاندے نے, آ کے تسلیاں دیندے نے. رقیہ پریشان نہ ہو, اللہ خیر کرے گا. حضرت ذیوقار ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام بدر وچوں مدینے دی طرف چل پیندے نے تے ادھروں میرے آقا دی بیٹی جڑی ہے زیادہ ہی بیمار ہو جاندی ہے. حتیٰ کہ انج اکھاں کھلیاں نے باپ دا راہ ویندی ہے, اپنے بابے دا راہ ویندیاں بیٹی رقیہ اس دنیا فانی تو کوچ کر جاندی ہے, ہمیشہ لئی اکھاں بند کر جاندی ہے. او جیڑی بیٹی اپنے بابے دا انتظار کر دی ہے, جنہ اکھاں نال انتظار کر دی اکھاں ہی بند ہو جاندیاں نے, اکھاں ہمیشہ واسطے بند ہو جاندیاں نے. حضرات ادھروں میرے آقا مدینے پہنچ دے نے تے سارا مدینہ میرے مصطفیٰ دا استقبال کرن واسطے گیا ہے. میرے آقا علیہ السلام مدینے دی سرحد تے آ کے کھڑے ہو جاندے نے. مدینے دے لوگ استقبال واسطے آئے نے, میرے آقا علیہ السلام نال محبتاں کردے نے, پر میرے آقا کدے دائیں ویندے نے, کدے میرے آقا بائیں ویندے نے, کدے میرے پاک پیغمبر سامنے ویندے نے. میرے نبی دیاں نظراں انج لگدا ہے جویں کسے دیاں متلاشی نے, جویں میرے آقا دیاں نظراں کسے نوں لب دیاں پیاں نے. حضرات ذیوقار میرے آقا فرماندے نے سارا مدینہ استقبال کرن واسطے آیا ہے. جدا راہ میری اکھاں تک دیاں نے, او میری بیٹی کیوں نہیں آئی, او میرا دماد عثمان کیوں نہیں آیا. کسے آ کے میرے نبی دے کندھے تے ہاتھ رکھ دیتا ہے, آندا ہے سونیا اوے جنہ واسطے تسی پریشان ہو, سونیا جس بیٹی دیاں راواں تہاڈیاں اکھاں تک دیاں نے, او بیٹی تہاڈا چہرہ تہاڈا راہ تک دیاں ہمیشہ لئی دنیا فانی تو کوچ کر گئی ہے, ہمیشہ لئی اکھاں بند کر گئی ہے. اینی گل سنی ہے تے میرے مصطفیٰ دیاں اکھاں ڈول پیندیاں نے. آپ سون بھادوں دے بارش دی طرح میرے آقا دیاں اکھاں برز پیندیاں نے. نبی پاک روندیاں آندے نے دلونی علی قبری, مینوں میری بیٹی دی قبر تے لے جاؤ. حضرات چلدیاں میرے آقا اپنی بیٹی دی قبر تے آئے نے. میرے نبی اپنی بیٹی دی قبر تے نالے مٹی پاندے نے, نالے میرے مصطفیٰ علیہ السلام روندے نے. حضرات میرے نبی نو روندیاں ویکھیا تے پورا مدینہ ہی رونا شروع کر دیندا ہے. میرے آقا دیاں اکھاں وچوں زارو کے تار آنسو نکلدے نے. پھر ایک موقع ہور آوندا ہے. حضرات اسی ہی جنگ بدر دے اندر نبی پاک دا بڑا دماد ابو العاص اجے مسلمان نہیں ہویا, سیدہ حضرت زینب دا شوہر ہے, اے بھی آیا ہے, یعنی دشمنان اسلام دی طرفوں ہو کے اے بھی میرے مصطفیٰ نال جنگ کرن واسطے آیا. چونکہ کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں بنیا, اے بھی جنگ کرن واسطے آیا. جڑے 70 قیدی بنے نے انہاں قیدیاں دے اندر اے بھی موجود ہے. انہاں قیدیاں نو مسجد نبوی دے نال لیا کے بن دتا ہے. انہاں دیاں مشکل
ਮੁਸ਼ਕਾਂ ਬੰਨ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਏ ਇਹਨਾਂ ਕੈਦੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਚੱਚਾ ਅਬਾਸ ਵੀ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਦਮਾਦ ਅਬੁਲ ਆਸ ਵੀ ਏ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਏ ਇਹ ਜਿਹੜੇ ਕੈਦੀ ਨੇ ਇਹ ਤਕਲੀਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੁਰਲਾਉਂਦੇ ਨੇ ਯਾਨੀ ਆ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਇਸਲਾਮ ਕਦੇ ਦਾएं ਕਰਵਟ ਲੈਂਦੇ ਨੇ ਕਦੇ ਬਾएं ਕਰਵਟ ਲੈਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਬੜੇ ਹੀ ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਸੋਹਣਿਆ ਇੰਨੇ ਗਮਜ਼ਦਾ ਕਿਉਂ ਜੇ ਸੋਹਣਿਆ ਇੰਨੀਆਂ ਕਰਵਟਾਂ ਕਿਉਂ ਲੈਂਦੇ ਪਏ ਜੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਗੋ ਇਹ ਜਿਹੜੇ ਕੈਦੀ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਬੰਨੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਆਹਾਂ ਮੈਨੂੰ ਸੌਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀਆਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਮੈਨੂੰ ਬੇਚੈਨ ਕਰ ਗਈਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਮੈਨੂੰ ਬੇਚੈਨ ਕਰ ਗਈਆਂ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੈ ਤੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਨੇ ਪਰ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰੱਸੀਆਂ ਥੋੜੀਆਂ ਢਿੱਲੀਆਂ ਕਰਦੇ ਹੋ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਮੁਸ਼ਕਾਂ ਥੋੜੀਆਂ ਖੋਲਦੇ ਹੋ ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਮੁਹੰਮਦ ਕੋਲੋਂ ਵੇਖੀਆਂ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ ਹਜ਼ਰਤ ਜਿਹੜਾ ਨਬੀ ਆਪਣੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਵੇਖ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਵੇ ਉਹ ਆਪਣੀਆਂ ਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਕਿਵੇਂ ਵੇਖ ਸਕਦਾ ਏ ਸੁਬਹ ਦਾ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਏ ਤੈ ਇਹ ਪਾਇਆ ਕਿ ਇਹ ਜਿਹੜੇ ਦੁਸ਼ਮਣ ਫੜੇ ਨੇ ਫਿਦਿਆ ਲੈ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ ਥੋੜੇ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਚਲੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿਓ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਇਸਲਾਮ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਔਰ ਬੜਾ ਅੱਛਾ ਰਵਈਆ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਇਖਤਿਆਰ ਕੀਤਾ ਗਿਆ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਰਵਈਆ ਇਹਨਾਂ ਨਾਲ ਇਖਤਿਆਰ ਕੀਤਾ ਔਰ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕੀਤਾ ਅਕਸਰ ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਰਵਈਆ ਵੇਖ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਹੁਸਨ ਅਖਲਾਕ ਵੇਖ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਜ਼ੀਵਕਾਰ ਫਿਦਿਆ ਲੈ ਕੇ ਲੋਕ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਛੁਡਾ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਦਮਾਦ ਬੈਠਾ ਏ ਕੋਈ ਲੈਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਇਧਰ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਮੱਕੇ ਅੰਦਰ ਪਰੇਸ਼ਾਨ ਏ ਤੇ ਪਤਾ ਲੱਗਿਆ ਫਿਦਿਆ ਲੈ ਕੇ ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਏ ਆਪਣੇ ਗਲੇ ਵਿੱਚੋਂ ਹਾਰ ਉਤਾਰਿਆ ਆਪਣੇ ਦੇਵਰ ਨੂੰ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਜਾ ਇਹ ਹਾਰ ਲੈ ਜਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਜਾ ਕੇ ਹਾਰ ਪੇਸ਼ ਕਰ ਦੇ ਇਸ ਹਾਰ ਦੇ ਇਵਜ਼ ਮੇਰੇ ਖਾਮਦ ਨੂੰ ਛੱਡ ਦਿੱਤਾ ਜਾਏ ਹਾਲਾਂਕਿ ਹੈ ਕਾਫਰ ਹੈ ਮੁਸ਼ਰਕ ਲੇਕਿਨ ਚूंकि मेरे नबी दी तरबियत दा असर है कि बेटी ज़ैनब ने अपने खामद नाल ताल्लुक ते रिश्ता नहीं तोड़िया बल्कि खामद मुकीद हो गया है खामद कैद हो गया ते नबी दी बेटी परेशान हो गई है गले चो हार ला के दे दिता जाओ मेरे खामद दी आजादी वास्ते कुछ करो हजरत ज़ीवकार देवर हार लैके मदीने पहुंचे आए इंज मेरे मुस्तफा मिंबर ते बैठे ने ते सैयदा हजरत ज़ैनब दा भेजिया होया हार जेड़ा है इंज मेरे नबी दी अखां दे सामने कर दिता गया है सोने ए हार सैयदा ज़ैनब ने भेजिया है अबुल आस दी आजादी वास्ते मेरे नबी इंज हार फड़ लेंदे ने इंज हार नूं मेरे मुस्तफा ने सामने कीता है आका हार वाल वेख के रोना शुरू कर देंदे ने मेरे मुस्तफा दी अखां बेइख्तियार आंसू डोलन लग पैंदियां ने सहाबा बड़े हैरान हार वाल वेख के सोने मुस्तफा क्यों रोई जा रहे ने ये हार ही है ना गल की है अल्लाह दे नबी रोई क्यों जा रहे ने ते मेरे आका फरमांदे ने मेरे सियापा जान दियो पता जे हार केड़ा है सहाबा ने सोनिया सानू नहीं पता मेरे मुस्तफा फरमांदे ने ए हार मेरी बीवी खतीजा दी निशानी है ते मेरी खतीजा ने जदों अपनी बेटी ज़ैनब दी शादी कीती ते तोहफे अंदर हार दे दिता सी अज मैं हार वेखिया है अज मैनू गम खार बीवी याद आ गई है जिस बीवी ने सारी जिंदगी मेरा साथ दिता है अपना माल मेरे तो नछावर कर दिता है अपनियां मुहब्बतां मेरे तो नछावर कर दित्तियां ने जिस बीवी ने मैनू 4 बेटियां दा तोहफा दिता है अज मैनू वो बीवी याद आ गई है वो जेड़ी बीवी मेरा इन्ना ख्याल करने वाली लोग मैनू पत्थर मार दे मेरे जिस्म चो खून निकलदा ते मेरी गमखार बीवी मेरे जख्मां दे उत्ते नाले मरम कर दी अपना कपड़ा साड़ के मेरियां पट्टियां कर दी ते नाले मैनू हौसले देंदी अज मैनू वो बीवी याद आ गई है अज मैनू वो गमखार साथी याद आ गया है ते मेरे आका फरमांदे ने ओ मेरे साथियों अगर तुसी कहो ते मैं हार भी वापस कर दवां ते अपनी बेटी दे खामद अबुल आस नूं भी आजाद कर दवां सहाबा ने सोनिया साडी की जरूरत है असी इनकार कर दईए मेरे नबी ने हार भी वापस कर दिता है ते अबुल आस नूं भी आजाद कर दिता है हजरत अबुल
आस नूं नाले मेरे नबी ने तकीद की, अबुल आस जदों मक्के गया मेरी बेटी नूं भेज दई, क्योंकि हुण तेरा ओहदे नाल निबाह नहीं हो सकदा, तू मुशरक है ओ मुसलमान है, लिहाजा मेरी बेटी नूं भेज दई। अबुल आस ने वादा कीता मैं जाके भेज दवांगा, जांदे जाके इंतजाम कीता, लेकिन सवारी ते बिठा के जदों शहरों बाहर कढ़िया अहबार बिन असवद आया, मेरे नबी दी बेटी दे पेट अंदर खंजर मारदा है, आप दी बेटी दे पेट अंदर छोटी जी नन्नी मुनी जान पलदी पई है, ओ जान भी जाया हो जांदी है, बच्चा जाया हो जांदा है, ते मेरे नबी दी बेटी पर बीमार हो जांदी है, वापस ले जांदे ने। फिर 2-3 दिन दे बाद मेरे मुस्तफा इस्लाम दी बेटी नूं मदीने दी राह ते पा दिता। ते इधर हाल की है, मेरे मुस्तफा इस्लाम रोज ही मक्के दी राह ते आके अपनी बेटी दा इंतजार करदे ने, रोज ही अपनी बेटी दियां राहां तकदे ने। मेरे दोस्तों मेरे बुजुर्गों, जदों मेरे पाक पैगंबर इस्लाम दी बेटी सामने नजर आउंदी, नजर आई सहाबा ने सोनिया ज़ैनब आ गई है, मेरे आका दौड़ते ने, उठ के मेरे आका बेचैन बेकरार हुंदे ने, हत्ता के मेरे नबी दियां कंधियां दे उत्ते जेड़ी काली कमली है वो जमीन नाल घसीट दी चलदी आ रही है, मिट्टी इकट्ठी करदी चलदी आ रही है। मेरे मुस्तफा दौड़ के जांदे ने, बेटी दी राहां विच बैठ जांदे ने ते अपनी बेटी नूं सीने नाल ला ले आए। बेटी ने नबी पाक अलैहिस्सलाम दे सीने नाल लगी है, बेटी अपने बाप दे सीने नाल लगी है, सारे जख्म ताजा हो जांदे ने। ये बेटियां भावें किसे नूं अपना दुख नहीं दसदियां, लेकिन जदों ही बाप दी शफकत भरी गोद मिलदी है, बाप दे शफकतां वाले हथ ते बाजू मिलदे ने, बाप दियां इन्हां बाजुआं दी गिरफत दे अंदर जदों बेटी आउंदी है, हजरात ज़ीवकार बेटी दे भी सबर ते बंधन टुट जांदे ने, फिर बेटी दी जुबान भी खुल जांदी है, सारे दुख दस दिते ने। हजरात मेरे नबी बेटी दे दुख सुन के ज़ारो के तार रोंदे ने, अखां विचों आंसू बहाई जा रहे ने, ते मेरे मुस्तफा ने बददुआ कर दिती है। आका इस्लाम फरमांदे ने, मेरे सहाबा हवार बिन असवद जिथे भी मिल जाए इनू छड़ना कोई नहीं, इनू कत्ल कर देना है, इन्हें मेरी बेटी नू दुख दिता है, परेशान किया है, लिहाजा मैं बददुआ करना वा कि इनू कदे माफ ना किया जाए। मेरे दोस्तों मेरे बुजुर्गों, नबी पाक अलैहिस्सलाम हालांकि मेरे मुस्तफा अलैहिस्सलाम इन्हें सख्त दिल नहीं, मेरे आका बड़े नरम दिल ने, पर बेटी दा मामला आया मेरे नबी दा दिल नरम हो गया। फरमाया अगर दातुल्लाह दे गिलाफ नाल चमटिया नजर आए इनू छड़ना कोई नहीं, मार दिया जे, इनू वासले जहन्नम कर दे आजे। हजरात ज़ीवकार इस मुकाम ते भी मेरे आका रोए। अब आखिरी गल्लां करा ते बात खत्म करा। एक मौका आया मेरे आका दे कोल एक बंदा आया ते आके अपनी दास्ताने गम सुनांदा है। मेरे नबी नू आंदा सोहणिया मैं तुहाडे कोल एक दुखड़ा लैके आया, एक परेशानी लैके आया वा। आका फरमांदे ने केड़ी परेशानी है? कहन लगा सोहणिया मैं जदों अपने घर विचों बाहर निकलण लगा, यानी काम करन वास्ते मैं किते बाहर जान लगा ते मेरे घर दे अंदर अल्लाह दी रहमत दी कोई उम्मीद सी कि घर दे अंदर बच्चा पैदा होने वाला सी। मैं अपनी बीवी नू कह दिता अगर बेटी पैदा होए ते जिंदा दरगोर कर दई, उन्होंने खत्म कर दई, अगर बेटा पैदा होए दी अच्छी परवरिश करी। हजरात ज़ीवकार कहन लगा सोहणिया मैं चला गया, मेरे तो बाद मेरे घर अंदर एक बेटी पैदा हुंदी है ते मेरी बीवी दा जिहड़ा है ना वो दिल नहीं कीता कि मैं अपनी बेटी नू जिंदा दरगोर कर दवां। उन्हें मेरी बेटी दी परवरिश कीती, उन्होंने अच्छे तरीके नाल मेरी बेटी दा ख्याल रखिया। सोहणिया जदों मैं काफी अरसे तो बाद आया मेरी बेटी चलन दे काबिल दौड़दी फिरदी है घर दे वेड़े दे अंदर। सोहणिया महबूबा जदों मैं अपने घर अंदर आया मेरी बीवी ने दसिया तेरा बाबा है, ये तेरा अब्बू है, तेरा बाप है। सोहणिया मेरी बेटी दौड़ के आके मेरियां लत्तां नाल चिमट जांदी है, मेरे नाल प्यार करदी है, लगाओ रखदी है। ये सोहणिया कुछ दिन घर अंदर रह के मेरा भी दिल अपनी बेटी नाल लग जांदा है, लगाओ पैदा हो जांदा है, मेरी बेटी नाल मैनू भी मुहब्बत हो जांदी है। सोहणिया फिर कई दिनों तो बाद मैं बाहर निकलिया ते लोग मेरे वाल वेख के ताने मेने मारदे ने, कहंदे ने ओ बेटी दा बाप जा रहा है, और दयूस ते बगैरत जा रहा जिहदे घर अंदर बेटी मौजूद है। सोहणिया मैं लोकां दे ताणियां ते मेहनियां तो सोहणिया परेशान हो के घर आया, अपनी बेटी नू नाल लिया ते जंगलां दी तरफ टुर पैना वा। सोहणिया नाल मैं कदाल लै लिया, यानी कई लै लईए, चलदा चलदा एक जंगल च पहुंचिया वा। सोहणिया मेरी बेटी जिहड़ी है मैनू बार बार आंदी है अब्बू जी कई क्यों लईए?
है ते अब्बू जी किधर जा रहे हो, अब्बू जी मैनू जंगलों में किधर लैके जा रहे हो। सोनिया मेरी सेहत ते कोई असर नहीं, मैं कोई गल दा जवाब ना दिता। चलदे जंगल में पहुंच गया वा ते सोनिया नबिया मैं अपनी बेटी नू एक जगह ते खिलार दिता, बिठा दिता, मैं एक टोया करना शुरू कर देना वा ते मेरी बेटी नाले मिट्टी नाल खेडदी है, बचपन है उम्र थोड़ी है, मिट्टी नाल खेडदी है ते नाले मैनू पुछदी है बुआ टोया क्यों कटना है, गड़ा क्यों खोदना है। ते सोनिया जदों टोया करदियां मिट्टी मेरे सिर विच पै गई, मेरी बेटी आई ते मेरे सिर चों मिट्टी झाड़ना शुरू कर देंदी है, पर सोनिया मेरी सेहत ते कोई असर ना होया। सोनिया महबूबा मैं फिर भी मिट्टी कटदा रहा ते सोनिया महबूबा मैं जदों टोया पूरा कट लिया, मैं इंज अपनी बेटी नू फड़िया ते टोए अंदर सुट दिता, मैं अपनी बेटी नू जिंदा दरगोर करन दे दर पै हो गया ते मेरी बेटी नाले रोंदी है, नाले तरले ते वास्ते पांदी है ते नाले आंदी है ना मैं रोवां ते ना मैं पैसे मंगा ते ना तेरे कोल आवां, ना मैं रोवां ना पैसे मंगा ना तेरे कोल आवां, छड़ के ना जाई बाबल मैनू मैं तां रोंदी रोंदी मर जावां। पर सोनिया मेरा दिल नरम नहीं होया, मैं फिर भी ओदे ते मिट्टी पाई जा रहा वा। जदों मेरी बेटी ने वेख्या मेरा बाप मैनू कतल करन तो नहीं बाज आवेगा, जिंदा दरगोर करके ही छड़ेगा, ते सोनिया मेरी बेटी ने जड़ी आखिरी गल कीती होए वे, मेरी बेटी कहन लगी जदों मैं बाज ना आया ते मेरी बेटी बोल के आंदी है जिस दिन रोज क़यामत होसी अल्लाह दे दरबारे, रोज हशर दे लब लांगी तैनू ते लै लांगी बदले सारे। सोने अज मैनू अपनी बेटी दियां गल्लां याद आ गईयां, अज मैनू अपनी बेटी दे दुखड़े याद आ गए। सोने जदों कुरान दी आयत नाज़िल होई भी आई ज़म्बिन कुतिलत, क़यामत वाले दिन बेटी नू पुछया जाएगा तेनू जिंदा दरगोर क्यों कीता गया। सोने मेरा दिल कंब जांदा है, हुण मैं रात नू सौना वा ते मेरी बेटी दियां चीखां मैनू सौण नहीं देंदियां। हज़रात मेरे नबी दास्ताना सुन रहे ने, एक बेबस दियां दास्ताना सुन के मेरे आका ज़ारो के तार रोई जाते ने, मेरे आका दियां अखां विचों आंसू निकल पे ने। सहाबा ने मुस्तफा नू रोंदियां वेखिया, सहाबा आंदे ने सोनिया क्यों इन्ना रोंदे हो, ते ओनू आंदे ने ओए तू साडे नबी नू आके क्यों रवा दिता है, ते मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इनू ना रोको, इनू अपना दिल हल्का कर ले जांदे हो, इनू जरा रो लैण दिओ। हज़रत ज़ीवकार ओ दास्ताना दोबारा सुनाउण लग पिया ते मेरे आका फिर उस बेबस लड़की दियां दास्ताना सुन के फिर मेरे आका रोना शुरू कर देंदे ने। कहने लगा सोनिया क्या मेरी तौबा कबूल हो जाएगी। अल्लाह दे नबी फरमाते हाँ अगर तू सच्चे दिल ना तौबा कर लवे तो अल्लाह तेरी तौबा नू जरूर कबूल फरमा लवेगा। हज़रत ज़ीवकार एक बेबस और बेसहारा लड़की वास्ते मेरे मुस्तफा दियां अखां विचों कीमती आंसू निकले ने, आप दी दाढ़ी मुबारक आंसू नाल तर हो जाती है। इस वास्ते ये पता लगता है मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह पाक ने बड़ा ही नरम दिल बनाया। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे दिल दे अंदर बड़ा ही उम्मत का गम है, बड़ा ही उम्मत का एहसास है। मेरे मुस्तफा अलैहिस्सलाम मुसल्ले ते खड़े होंदे, आका सारी सारी रात रोंदे ही गुजार देंदे, उम्मत वास्ते दुआवां करदे ही गुजार देंदे। हुण सोचना तेरा काम है, जिस पैगंबर ने जिस नबी ने तेरे वास्ते सारी सारी रात आंसू बहाए ने, तेरे कोल इन्ना टाइम नहीं तू 5 वक्त दी आके नमाज ही पढ़ ले। और जिस पैगंबर ने जिस मुस्तफा ने रो रो के अपनिया नींदा नू कुर्बान कर दिता, अखां दे आंसू खत्म कर ले, जिस मुस्तफा ने तेरे वास्ते रब दे तरले कीते, रब दियां मिन्नतां कीतियां, ओ तेनू इन्ना भी एहसास नहीं ओ मुस्तफा तेरे वास्ते रोंदा चला गया, तेरे वास्ते तेरे कोल इन्ना टाइम नहीं तू 5 वक्त मस्जिद में आके नमाज पढ़ लवे, तेरे कोल इन्ना टाइम नहीं तू मुस्तफा दी हदीस सुन लवे, मुस्तफा दी सुन्नत ते अमल कर लवे, तेनू अपनी बरादरी दी
فکر ہے, تینوں اپنے خاندان دی فکر ہے, تینوں اپنے کنبے قبیلے دی فکر ہے, نہیں فکر رب دے قرآن دی فکر نہیں, نہیں فکر نبی دی حدیث دی فکر نہیں, نہیں فکر نبی دی سنت دی فکر نہیں, جے نہیں فکر تینوں نبی دے طریقے دی فکر نہیں, باقی ساریاں فکرہ موجود نے. اگر نہیں فکر تے تینوں اللہ دے دین دی فکر نہیں. اگر کامیابی تے کامرانی چاہنا ہے پھر فکر پیدا کر لے, احساس پیدا کر لے. جس طرح مصطفیٰ روئے نے تو بھی کدے کدے آ کے رو لیا کر. میرے دوستو میرے بزرگوں میں دعوت فکر دینا چاہنا. رمضان دا مہینہ ہے, دل نرم نے. آج اگر تو اللہ تو ڈر کے ایک آنسو بہا لوے گا, میں نو آسمان دے پیدا کنوالے دی قسم ہے, تیرے ایک آنسو اندر اتنی طاقت ہے اللہ جہنم دی آگ نو تیرے ایک آنسو نال بجا دے گا. لیکن یاد رکھی قیامت دا دن ہوئے گا, جدو دنیا تو چلا گیا قیامت دا دن ہوئے گا, پھر تو بڑا ہی رونا ہے, اینا رونا ہے, اینا رونا ہے کہ تیریاں اکھاں وچوں آنسو مک جانے نے. آنسوؤں دی جگہ تے خون نکلنا شروع ہو جائے گا, اس جگہ تے کھڑے پہ جان گے, لیکن تیرا اس دن دا رونا کسے بھی کام نہیں آئے گا, ضائع تے بیکار جائے گا. آج رو لے, تھوڑا دیا یاد کر کے رون والا منہ بنا لیا کر, اور اللہ دی عذاباں تو ڈر جیا کر کہ تھوڑا دیا رو لویں گا. آسمان والا کہندا ہے تیرا رونا مینوں اینا پسند آیا ہے, تیری آنکھ دے وچوں مکھی دے سر دے برابر آنسو نکلیا ہے, اس آنسو نال ہی میں تیری زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے. ایک فرمائش ساتھی نے کیتی سی کہ عظمت ماں دے حوالے نال دو شعر چار سنا کے بعد نو ختم کرنی ہے. سن دے ذرا غور کر دے جانا. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں, ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں, ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ہر ماڑی تھاں تو ماواں یارو روک دیاں, مندہ منچوں بول جے نکلے ٹوک دیاں. مفت چ ایڈیاں نیک سلاواں لبدیاں نہیں, ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں, ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ماں دے وانگو کنے درد ونڈونا ہے, ایویں بوا کھڑکیا کنے آونا ہے. اگے ماں بوا کھول دی سی, ہن ماں منا من مٹی دے تھلے چلی گئی ہے. ہن گھر آوندا ہے تے کوئی بوا کھولن والا نہیں, کوئی انتظار کرن والا نہیں. میں اسے واسطے دوستو ہر خطبے دے اندر دعوت فکر دینا, ماپے زندہ نے تے قدراں کر لو, جے دنیا تو چلے گئے تے دعاواں کر لو. پھر میں کیوں نہ کہہ دواں ماں دے وانگو کنے درد وڈاونا ہے, ایویں بوا کھڑکیا کنے آونا ہے. ایویں رولے پانا کاواں لبدیاں نہیں, ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. 200 تو ایک گل جگ تے میں ازمائی ہے, ماں پیو جیسا رشتہ جگ تے نہ کائی ہے. 200 تو جگ تے میں گل اے ازمائی ہے, ماں پیو جیا رشتہ جگ تے ہور نہ کائی ہے. ماپیاں باجے بنگلے کوٹھیاں سجدے نہیں, ماپیاں باجے بنگلے کوٹھیاں سجدے نہیں, ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں باواں, باپ سراں دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں. باپ مرے تے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی. ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی. تے کپڑے پھٹے تے لگے ترو پا, تے دل پھٹے کس سینہ, تے ماواں باج محمد بخشا کی مرنا کی جینا. شام پئی
تے دیگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آندے پھر محمد تے موت جنانو لے جائے تے سیاں نال میں کھیڈن گئیاں ایک تھی اپنی ماں نو یاد کر کے آندی ہے سیاں نال میں کھیڈن گئیاں تے ٹوٹ گئیاں نے ونگاں ماں ہندی تے ہور چڑھان دی تے پیو تو منگ دی سنگاں تے اچیاں لمیاں تالیاں تے گوڑیاں جناں دیاں چھاواں تے ہر رشتہ بازاروں ہر شے بازاروں لب جاندی پر نہیں جے لب دیاں ماواں تے لکھ لکھ جوڑ سنگت دے ڈٹھے تے آخر ونڈاں پئیاں تے جنہ باجو ایک پل نہیں سی لنگدا تے اج شکلاں یاد نہ رہیاں ماں مری تے رشتے مک گئے تے پیو مرے گر ویلا تے شالا مرنا ویر کسے دے تے شالا مرنا ویر کسے دے تے اجڑ جاندا جے میلا تے دیاں لئی پردیس وے بابل تے دیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جگیراں دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا تے تھیاں دیاں تقدیراں اللہ دے کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال والاکرام سانو بھی نبی پاک علیہ السلام دی سیرت دے مطابق سنت دے مطابق سانو زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو بھی اپنے دل جڑے نے وہ نرم کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین